بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ویورز، اک خاتون ڈاکٹر صاحب دے کلینک تے جاندیاں نیں تے آکھدیاں نیں کہ ڈاکٹر صاحب، نومولود بچہ اے میرا، لیکن اوہدی ضرورت دے موافق جیہڑا اوہ دودھ نہیں اتردا، کوئی دوائی دوو کہ بچے دا ڈھڈ بھر جایا کرے۔ ڈاکٹر صاحب اپنا اک پرچی تے اک انجیکشن لکھ دیندے نیں، تاں جدوں وی کوئی شکایت اس طرح دی ہوئے، انجیکشن لگوا لیو، پر نہ ہی لواؤ تے بہتر اے۔ نہیں ڈاکٹر صاحب، بچے دی بھکھ دا مسئلہ اے، اوہ تاں کجھ کھا نہیں سکدا وچارا۔ چلی جاندی اے، انجیکشن لگوا لیندی رہندی اے۔ کجھ عرصے بعد واپس آندی اوہناں ڈاکٹر صاحب کول تے کہندے، ڈاکٹر صاحب، جوڑ درد کردے نیں، ہڈیاں چ پیڑ اے، جسم ٹٹدا رہندا اے۔ ڈاکٹر کہندا کہ میں اس لئی تہانوں منع کر رہیا ساں، اصل چ اس انجیکشن دے سائیڈ ایفیکٹ ہوندے نیں، ایہہ انسان دیاں ہڈیاں چوں توانائی کھچ لیندا اے تے اوہدا فیر دودھ بندا اے تے اوہ فیر بچے نوں ملدا اے۔ تسی انجیکشن چھڈ دیو۔ کہندا، نہیں ڈاکٹر صاحب، چلو درد کر لینے، درد برداشت، بچے دا ڈھڈ تے بھر جاندا اے۔ اوہ بہرحال خاتون فیر اس شکایت نال واپس اس ڈاکٹر صاحب کول نہیں گئے۔ اللہ تعالیٰ دا حکم ہویا، بچہ پل گیا، وڈا ہو گیا۔ مائی ہوناں نوں جسم چ درد رہندا سی، کھانسی وی ظاہر عمر دا معاملہ سی، کافی طبیعت خراب ہوئی تے اوہ بچہ ایہناں نوں لے کے ٹر گئے ڈاکٹر صاحب کول۔ اوہی ڈاکٹر صاحب سن، محلے دے ڈاکٹر نیں، اوہی کلینک سی، اوہی ڈاکٹر سی۔ چھوٹی جیہی آبادی سی، ڈاکٹر صاحب سارے پنڈ والیاں نوں جاندے سن کہ بی بی کیہدے گھروں اے، کیہدی بڈھی، کیہدی ماں اے، کیہدی بھین اے۔ تے بچہ آہندا کہ ڈاکٹر صاحب، ایہہ میری ماں اے، ایہدی طبیعت ٹھیک نہیں۔ ڈاکٹر صاحب پچھدے نیں کہ ہاں بی بی، کی مسئلہ اے؟ بی بی کہندی کہ ڈاکٹر صاحب، جسم درد کردا اے، جوڑاں چ درداں نیں، جسم ٹٹدا اے۔ منڈا ماں دی گل کٹ کے آہندا کہ اماں، 36 واری تینوں کہیا اے، پرہیز کریا کر، کوئی نہ کوئی پٹھا سدھا کھا لینی، فیر رات ساری کھنگھنی ایں، سویرے مزدوری کری دی، رات توں کھنگھدی رہنی ایں، ہائے ہائے کردی رہنی ایں۔ ڈاکٹر صاحب، ماں نوں سمجھاؤ، احتیاط کریا کرے، پٹھا سدھا نہ کھایا کرے۔ ڈاکٹر کہندا اے کہ پتر، ایہنے پٹھا سدھا نہیں کھادا، ایہنوں دوا دا سائیڈ ایفیکٹ ہویا ہویا اے۔ تے میں تے تیری ماں نوں کہیا سی، پر ایہہ آہندی سی کہ بچے دا ڈھڈ نہیں بھرنا۔ بچے نوں اس ساری کہانی دی پتہ نہیں سی کی گل پئے کردے نیں ماں تے اوہ ڈاکٹر۔ اوہ فیر کتے ڈاکٹر نوں سمجھایا، فیر اوہنوں کوئی عقل آئی یا نہیں آئی، پر ویورز، گل ایہہ آ کہ تقریباً رلدی ملدی ہر ماں پیو دی کہانی ہوندی اے۔ اوہ اپنے وقت تے، اپنی جان تے، اپنے جسم تے، اپنی روح تے بڑے وزن ایہو جیہے چک لیندے نیں جیہڑے اصل چ اوہناں دے نہیں ہوندے۔ فیر اوہ جدوں وڈے بڈھے بزرگ ہو جاندے نیں، فیر اسی اپنی زبان دے نشتر اوہناں نوں مار مار کے ہور زخمی کرنے آں۔ اللہ تعالیٰ اگے دعا کرو، جے اسی کوئی کر بیٹھے آں تے اللہ معاف کر دے، تے اگوں سانوں ایہو جیہے کم نہ کرن دی توفیق وی عطا فرمائے۔ ایہہ بڑا وڈا اللہ تعالیٰ دا معاملہ رحمت والا ساڈے تے۔ جنہاں دے ماں پیو جیوندے نیں، اوہناں دی قدر کر لو، تے نہیں ہیگے تے اوہناں لئی دعائے خیر کرو، اوہناں لئی کجھ پڑھ دیا کرو۔ اللہ تعالیٰ مینوں تے تہانوں توفیق عطا فرمائے اس نیک عمل دی۔ اللہ حافظ۔